بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ہمارے درمیان بلبل چمنستان واحد شیریں بیاں حضرت مولانا محمد الیاس مدنی صاحب تشریف فرما ہیں، ہم انہیں خوش آمدید کہتے ہیں۔ میں ان کو اب بلا تاخیر خطاب کی دعوت دوں گا، آپ سے ہم کلام ہوں گے۔ بلبل چمنستان واحد شیریں بیان محبوب عوام مداح رسول جناب حضرت مولانا محمد الیاس مدنی صاحب، آپ صاحب فال۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ کدی جاما مدینے میں میری بھی حاضری ہووے، کدی جاما مدینے میں میری بھی حاضری ہووے، بواں جا کے میں جنت وچ گھڑی بھی رات دی ہووے، او درداں وچ وی روندے نہیں، کدی نیویں او ہوندے نہیں، جنہاں دی باں میرے اللہ تیری رحمت پھڑی ہووے، جنہاں دی باں میرے اللہ تیری رحمت پھڑی ہووے، جیڑا طیبہ نو جاندا اے سونے رب نو منادا اے، ریاض الجنہ وچ بیٹھ کے گناہاں تو بری ہووے، ریاض الجنہ وچ بیٹھ کے گناہاں تو بری ہووے، کدی کعبہ کدی طیبہ کدی مسجد کدی روزہ، رواں تکدا میرے اللہ یہو جئی نوکری ہووے، رواں تکدا میرے مولا یہو جئی نوکری
نوکری ہووے میرے دل دی تمنا مدینے وچ میں مر جاواں میرے دل دی تمنا مدینے وچ میں مر جاواں میرا مدفن پتا الیاس جنت البقیع ہووے میرا مدفن پتا الیاس جنت البقیع ہووے کدی جاواں مدینے میں میری حاضری ہووے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص محترم حافظ مزمل حسین صاحب خطیب مسجد حاضہ اور تسی جنہیں احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو مرکزی جمعیت اہل حدیث دی قیادت اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران اللہ تعالیٰ تمام دی حاضری نو قبول فرما لے حضرات ذی وقار نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی ساری زندگی ساڑھے واسطے بہترین نمونہ اور مشعل راہ ہے آپ دی زندگی دا ہر شعبہ آپ دی زندگی دا ہر پہلو ساڑھے واسطے بہترین نمونہ میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ دا ایک منفرد پہلو تواڈے سامنے عرض کرنا چاہنا جیدہ نام خلوت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی تنہائی آپ دی خلوت آپ دی تنہائی کیسی سی تے ساڑیاں تنہائیاں کیسی ہیں بڑی معذرت دے نال ساڑیاں تنہائیاں اکثریت نال بے حیائی نال پریاں ہوئی ہیں اشیدوں کلے بہ جانے ہیں تے پھر سانو کسے دا کوئی خوف نہیں موبائل ساڑی تنہائی دا ساتھی ہے اور پھر سانو اچھی طرح پتہ ہے کہ اسی موبائل تے کی دیکھنے میرے بھائیوں اپنیاں تنہائیاں نو پاک کرو اپنی خلوت دے لمحات نو قیمتی جانو یہ لمحات بڑے قیمتی نے تسی جان دے ہو کہ تنہائی دی عبادت اللہ تعالیٰ نو کس قدر پسند ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدوں سارا دن تھکیا انسان رات نو گھر آندا ہے او دے کول نرم گرم بستر موجود ہے او دے کول او دی خوبصورت بیوی بھی موجود ہے مگر انسان نماز تہجد دا ٹائم ہوندا ہے اپنے بستر تو اٹھدا ہے اپنی خوبصورت بیوی تو الگ ہوندا ہے وضو بنا لیندا ہے اور مصلی ڈال لیندا ہے نماز تہجد پڑھن لگ جاندا ہے اللہ نو تنہائی اندر خلوت اندر ایدا رب دی عبادت کرنا ایڈا پسند لگدا ہے اللہ انہوں ویک کے مسکران لگ جاندے اللہ تعالیٰ انہوں ویک کے تبسم فرما دے اللہ فرما دے نے فرشتے ہو میرے بندے نوں او دا ارمان او دا آرام بڑا پیارا ہے انہوں دی بیوی بھی بڑی پیاری ہے پر میرے نالوں زیادہ پیارے نے میرا بندہ آ گیا میرے دربار میں
دنیا ستی پئی ہے میرا بندہ مینوں منا رہا ہے. تنہائی دی عبادت نو اللہ پسند کر دے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی تنہائی دی عبادت نو پسند کر دے. تسی علماء کو سندے رہندے ہو کہ حضور اعلان نبوت تو بھی پہلے کئی راتاں غار حراء وچ گزاریا کردے سن عبادت دی غرض نال. تنہائی دے جڑے لمحات نے، تنہائی دے جڑے اوقات نے بڑے قیمتی نے. اگر ساڈی تنہائی پاک ہو جائے، ساڈی تنہائی جڑی ہے او اللہ دی رضا واسطے اور اللہ رب العالمین دے ذکر و اذکار دے اندر گزرے تے پھر اسی اللہ دا قرب حاصل کر لئیے. رمضان دا مہینہ گزریا ہے، ساڑے لوگوں نے اعتکاف کیتا ہے. اعتکاف دا کی مطلب ہے؟ ساری دنیا تو کٹ جانا، ایک اجرا بنا کے چھوٹا جا خیمہ لا کے وہ دیچ بیٹھ گیا ہے، نماز پڑھ رہا ہے، نفل و نوافل ادا کر رہا ہے، قرآن پاک دی تلاوت، ذکر و اذکار. یعنی انسان اعتکاف اس واسطے کردا ہے کہ میں دنیا تو الگ ہو کے اپنے رب نو مناواں، اللہ دا قرب حاصل کر لواں. تنہائی اگر پاک ہو جائے، تنہائی عبادت والی ہو جائے تو پھر بندہ اللہ دا قرب حاصل کر لیتا ہے. اور تنہائی خشیت الہی والی ہو جائے تو پھر بندہ کامیاب ہو جائے. سیدنا حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو کہن لگے، پر میں سونے ہوں میں نو کوئی انج دی بات سمجھاؤ کہ میری نجات ہو جائے، یعنی میں کامیاب ہو جائے. تو نبی پاک علیہ السلام نے 3 باتاں سمجھائیں. فرمایا عقبہ نمبر 1 اپنی زبان تے کنٹرول کریا کر. اس زبان نو سوچ سمجھ کے کھولنا ہے، پہلے تولنا ہے تے پھر بولنا. لغویات تو بچ. نمبر 2 زیادہ وقت اپنے کارج گزاریا کر. دنیا دیاں فضول مجلساں، دنیا دیاں فضول معاملات تو بچ، زیادہ وقت کارج گزار. تے نمبر 3 کلا بہ جایا کر تے اپنے گناہاں نو یاد کر کے رویا کر. اللہ تو ڈر کے رب دا خوف دل پیدا کریا کر، آخرت نو سوچیا کر، آخرت دی فکر کر کے پھر رویا کر، اپنے گناہاں تے نادم ہویا کر، تو کامیاب ہو جائے. تنہائی خشیت الہی والی ہو جائے تو پھر اسی کامیاب ہو جائے. لہذا اپنیاں تنہائیاں نو پاک کرو. نبی پاک علیہ السلام دی تنہائی بڑی مبارک، بڑی پاکیزہ، بڑی مطہر. آؤ ذرا توجہ کریا جے، غور کریا جے. آج دی اس نشست کے اندر میں تواڈے سامنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خلوت، آپ دی تنہائی بیان کرنی ہے. حضور آپ دی اپنی تنہائی اچ کی کریا کردے سن، خلوت دا وقت کنج گزار دے سن. آؤ ذرا توجہ کرو. اللہ تعالیٰ نے قرآن پاک اندر نبی پاک دی خلوت دا ذکر کیتا ہے. غور کریا جائے. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرِ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماندے نے تحقیق اسی اپنے پیغمبر دی زندگی اہل ایمان واسطے بہترین نمونہ بنا دیتی ہے، اسوہ حسنہ بنا کے پیش کیتی ہے. حضرات زی وقار اکاڑا سٹی دے باسیو، گرد و نواتو آن والے میرے مسلمان بھائیو، نبی پاک دی خلوت آج دی نشست اندر اسی نبی پاک دی تنہائی دی اوقات ویکھنے نے. اللہ دے نبی خلوت کی کریا کردے سن، تنہائی دے لمحات کنج گزاریا کردے سن. ذرا اللہ دے قرآن تے غور کریا جے. اللہ فرماندے نے یا
ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ رب العالمین فرماندے نے فرمایا میرے سونے محبوبہ مزمل دی چادر روڑن والے میرے پیغمبر ساری ساری رات قیام اچنا گزاریا کرو، ساری ساری رات اللہ دی بارگاہ اندر سجدے کردیاں ہی نہ گزار دیا کرو، بلکہ اللہ فرماندے نے نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ فرمایا سونیا ادھی رات قیام کریا کر تے ادھی رات آرام بھی کریا کر، یعنی رات دی تمہیں تھوڑی رات قیام دے اندر باقی لمحات آرام دے اندر اپنے وجود نو آرام بھی دیا کر۔ کی پتہ لگیا میرے پیغمبر رات دی تاریکی اندر خلوت دے لمحات اندر اتنے لمبے لمبے سجدے کریا کر دے، اتنا لمبا لمبا قیام کریا کر دے کہ اللہ تعالیٰ خود میرے پیغمبر نو کہہ رہے نے سونیا آرام بھی کر لیا کر، ذرا سکون بھی کر لیا کر۔ اللہ اکبر۔ نبی پاک دی تنہائی میرے پیغمبر دی خلوت عبادت والی، ذکر و اذکار والی، دعاواں والی، سجدیاں والی، قیام والی میرے پیغمبر دی تنہائی تے ساڈی تنہائی۔ اللہ اکبر۔ ساڈیاں تنہائیاں معذرت دے نال اسی جدوں اللہ اکبر کلاں بہ جائیے، جدوں سانو تنہائی دا وقت مل جائے پھر موبائل ساڈے کولے تے اسی جناب جو دنیا دی گندی ویڈیوز نے انہاں تے وقت گزردا پیا اے۔ اکاڑے والیا ساڈیاں تنہائیاں فیس بک والیاں، ساڈیاں تنہائیاں یوٹیوب والیاں، ساڈیاں تنہائیاں مسنجر والیاں، ساڈیاں تنہائیاں واٹس ایپ والیاں، ساڈیاں تنہائیاں میڈیا تے ساریاں صرف ہوندیاں نے تے میرے پیغمبر دیاں تنہائیاں اللہ دی عبادت دے اندر صرف ہوندیاں نے۔ اللہ فرماندے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ فرمایا جڑے اللہ والے لوگ نے انہاں دی تنہائی انہاں دیاں راتاں اللہ اکبر جوے والے ڈیریاں تے نہیں جناب گزردیاں، شراب والیاں پٹھیاں تے نہیں گزردیاں، کیبل ویکھدیاں، فلماں ویکھدیاں، ڈرامے ویکھدیاں نہیں گزردیاں۔ اللہ والیاں دیاں راتاں سجدے کردیاں گزردیاں نے، اللہ والیاں دیاں راتاں اللہ دی بندگی رب دی عبادت دے اندر گزردیاں نے، مصلیاں تے گزر جاندیاں نے۔ نبی پاک علیہ السلام دی خلوت حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی رات دی خلوت دے اندر ایڈا لمبا لمبا قیام کریا کر دے، اتنے لمبے لمبے سجدے کریا کر دے کہ نبی پاک علیہ السلام دے پیراں دیاں تلیاں سوج جایا کر دیاں، حضور دیاں ایڈیاں تے ورم پہ جایا کر دے۔ اسی کہنا سونے ہو اللہ تعالیٰ نے تنو معصوم عن الخطا بنایا ہے تے پھر ایڈے لمبے لمبے سجدے کا دے لئی، اتنے لمبے لمبے قیام کا دے لئی۔ جواب سنیا جی نبی پاک علیہ السلام دا اکاڑے والیا سانو تے جویں جویں دولتاں لبدیاں جاندیاں نے او جو جسی اللہ دے دین تو پیچھے ہوندے جانے ہاں، جویں جویں شہرتاں ملدیاں جاندیاں نے اوویں اوویں زبان تے شکر دے کلمے کٹدے جاندے نے، جویں جویں سانو عزت لبدی جاندی ہے، سانو کوٹھیاں گڈیاں لبدیاں جاندیاں نے، او جو جسی نمازاں تو چھٹیاں لیندے جانے ہاں تے نبی پاک علیہ السلام دا وتیرا صحابہ کہندے نے اللہ دے نبی کائنات دے رب نے تنو معصوم بنایا، اولاد آدم دا سردار بنایا، نبیاں دا امام بنایا، خاتم الانبیاء بنایا ہے، مگر ایڈے لمبے لمبے سجدے کا دے لئی تے میرے
پیغمبر فرماتے نے میرے صحابہ کائنات دے رب نے مینوں معصوم بنایا ہے اللہ نے مینوں عزتاں شاناں عطا کیتیاں نے کیوں نہ میں اپنے رب دا شکر گزار بندہ بن جاواں کیوں نہ میں اپنے رب دا تابعدار عبادت گزار بندہ بن جاواں اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خلوت عبادت والی تے ساڈی خلوت اسی کلے بیٹھ جانے ہاں پھر دنیا دی ہر گندی ویڈیو ویکھنے ہاں ہر گندا لٹریچر ویکھنے ہاں اکاڑے والیا آج معاشرے دے اندر میں حیران ہونا ہے گل سوچ کے کہ فلسطین اندر ساڈے مسلمان بچیاں نو ذبح کیتا جا رہا ہے معصوم بہناں تے ظلم کیتے جا رہے نے کئی بچے لبدے نے ماواں نو انہاں دیاں ماواں ملبیاں دے اندر دبیاں پیاں نے کئی اللہ اکبر ماواں بچے تلاش کردیاں پیاں نے تے انہاں دے بچیاں دے چیتھڑے لبدے پے نے تے ساڈے نوجواناں نو ویکھ لو اے نوجوان سیلمیاں اندر لبن گے ساڈے نوجوان جناب کیبل والے پھٹیاں تے لبن گے ساڈے نوجوان اللہ اکبر موبائل دے اندر مصروف لبن گے اے بڑی وڈی سازش کیتی ہے یہود و نصارا نے او جان دے نے کہ میدان اندر آ کے اسی مسلمان نوجوان دا مقابلہ ہی نہیں کر سکدے انہاں پلان بنایا انہاں سازش تیار کیتی انہاں ہر نوجوان دے اندر اینڈرائیڈ موبائل پہنچا دیتا بس دن رات میڈیا دے اوپر بے حیائی ویکھدے رہن جہاد والے جذبات انہاں دی اونجی ختم ہو جاون اللہ اکبر انہاں دیاں غیرتاں اونجی مجروح کر دتیاں جاون وہ اپنے مقصد دے اندر کامیاب ہو گئے نے آج ساڈا نوجوان لاگی فلماں گانیاں تے گیا ساڈا نوجوان لاگی اس بے حیائی تے گیا اونوں بھول گیا کہ مظلوم مسلمان دی مدد بھی کرنی چاہیے اونوں بھول گیا کہ اپنے مظلوم مسلماناں دی نصرت بھی کرنی چاہیے ساڈے نوجواناں نوں اس باب دا فکر ہی نہیں رہ گیا اللہ اکبر ایک دوسری گل بھی کرنا چاہنا آج لوگ کہندے نے مولانا پیپسی دا بائیکاٹ کر چھڈو کوک دا بائیکاٹ کر چھڈو ڈیو دا بائیکاٹ کرو فلاں چیز بھی یہودیاں دی پروڈکٹ ہے میں نہ اچھی بات ہے انہاں یہودیاں دی پروڈکٹ دا بائیکاٹ کرنا چاہیے مگر ایک میرا درد دل نال سوال ہے انہاں چیزاں دا بائیکاٹ کرنا ہے تے یوٹیوب تے جڑیاں نچن والیاں ویکھدا ہے اے کنا دیاں نے اے جڑیاں گان والیاں ویکھنا ہے اے کنا دیاں نے اے جڑیاں فلماں تے ڈرامے تے موسیقی دے پروگرام ویکھنا ہے اللہ اکبر اگر تسی غور کرو نا میرے جملے تے جنی زیادہ کمائی یوٹیوب تے فیس بک دے ذریعے یہودی ہو کردا پیا ہے جنی معیشت ہوندی اے دی ذریعے مضبوط ہوندی پئی ہے میں نہ ہور کسے ذریعے نہیں ہوندی پیونی مگر اینو تے اسی رات 3 بجے تک استعمال کرنے ہاں بائیکاٹ کرنا ہی پھر انہاں چیزاں دا بھی بائیکاٹ کر بائیکاٹ کرنا ہی پھر انہاں چیزاں تے بھی کنٹرول کر جا اللہ اکبر ایک تے اپنیاں تنہائیاں نہ پاک کیتی بیٹھا ہے تے دوسرا یہود و نصارا نو کمائیاں کراندا پیا ہے اللہ اکبر میرے محترم بھائیو اپنیاں تنہائیاں پاکیزہ بناؤ آؤ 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 تانوں اہل حدیث یوتھ فور پلیٹ فارم مہیا کر دیے نوجوانوں اپنیاں جوانیاں نو بے حیائی دے سپرد نہ کرو آؤ یوتھ فورس اہل حدیث تانوں پلیٹ فارم دے وے آؤ اپا رل مل کے اللہ دے دین دی نشر و اشاعت دا کام کریے اسی رل مل کے اللہ دے دین دا پیغام لوگاں نو پہنچائیے آؤ اپا کندے نال کندہ ملا کے اللہ اکبر ہتھاں میں چت پا کے دنیا دے کفر واسطے ایک سیسا پلائی دیوار بن جائیے آؤ مرکزی جمعیت اہل حدیث دے پلیٹ فارم دے اللہ اکبر میرے محترم بھائیو اپنیاں تنہائیاں نو پاک کر لو اپنیاں تنہائیاں نو عبادت والا کر لو نبی پاک دی تنہائی کیسی ہے اللہ اکبر عبادت والی اور اے بھی گل پلے بن لے اکاڑے والیا میرے پیغمبر نو اللہ نے معصوم بنایا پھر نبی پاک کے ڈے لمبے لمبے سجدے پتہ ہے قادے نہیں کر دے سن سچی گل لے وے اللہ دے نبی امت دے فکر اندر ڈے لمبے لمبے سجدے کر دے میری تیری اللہ اکبر مغفرت واسطے ڈے لمبے لمبے قیام کریا کر دے اللہ فرماتے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم ماشاءاللہ اہلا سہلا مرحبا
ماشاءاللہ شہزادہ اہل حدیث ترجمان کتاب و سنت پروفیسر علامہ عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ تشریف لے آئے نے اللہ آنا قبول فرمائے توجہ کرے آجے اللہ اکبر نبی پاک علیہ السلام دی تنہائی میرے پاک پیغمبر دی خلوت دی عبادت والی اے امت دے فکر دے اندر نبی پاک علیہ السلام اے لمبے لمبے سجدے کریا کر دے اتنا فکر کریا کر دے اللہ فرما دے نے فَلَا لَكَ بَاخِيٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَذَا الْحَدِيثِ يَسَفًا فرمایا سونیا امت بیٹا غم بھی نہ کریا کر اتنا فکر بھی نہ کریا کر انج لگتا ہے امت دے غم اندر سونیا تو اپنے آپ میں نہیں ڈال کر لویں گا اپنے آپ میں نقصان پہنچا لویں گا نبی پاک علیہ السلام امت بیٹا فکر کریا کر دے سچی گالو کاڑے والے آئے وے اللہ اکبر ساڑھے سکے باپ نو بھی ساڑھا ایڈا فکر نہیں جنہ نبی پاک نو ساڑھا فکر سی ساڑھی ماں نو بھی ایڈا ساڑھا خیال نہیں جنہ نبی پاک نو ساڑھا خیال سی اللہ دے نبی رات دے لمبے لمبے قیام امت دے غم اندر روندیاں وقت گزاریا کر دے اللہ اکبر اہل دل کہندہ ہے سونا بیٹھ جا رب آکھے تے کدی تھوڑا آرام بھی کر لیا کر انہا اکھیاں وچوں ہنجوان دے کدی خالی جام بھی بھر لیا کر تے اگوں رو کر یار جواب دیتا میں دے کسے آرام نو جاندہ نہیں ہے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیا نیند رمان دا نہیں اللہ دلہ سے دین دینے فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہو امر قسمنہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا سکیلا ان ناشیت اللیل ہی اشد وضعا و اقوام قیلا ان لک فی النغار سبغا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا ہوا فاتخذہ وکیلا اللہ تعالیٰ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو دلا سے دین دینے نبی پاک دی خلوت میرے پیغمبر دی تنہائی آپاں تے کلے بہ جانیاں پھر آپاں پلین بنانیاں فلان دی عزت کنج لٹنیے فلان دی غیرت تے کنج ڈاکہ مارنا ہے اے دے پلاٹ تے کنج قبضہ کرنا ہے اے دی دکان کنج جناب بند کرانی ہے اس بندے نو معاشرے چ کنج ذلیل کرنا ہے معذرت نال ساڈیاں تنہائیاں حسد والیاں ساڑیاں تنہائیاں بغض والیاں ساڑیاں تنہائیاں عداوتاں والیاں ساڑیاں تنہائیاں پلینکاں والیاں تے نبی پاک علیہ السلام دی تنہائی کیسی پیاری ہے میری تیری امی جان سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی خلوت بیان کر دیا نے تسی جان دیو نبی پاک علیہ السلام دیاں بیاک وقت 9 بیویاں موجود سن تے اللہ دے نبی نا ایک ایک بیوی کو لے کے رات گزاریا کر دے اما فرماتیاں نے ایک رات اللہ دے نبی نے میرے خارام کرنا سی میں نبی پاک دے انتظار اندرا اللہ دے نبی عشاء دی نماز پڑھنے واسطے گئے تے ذرا تاخیر نہ واپس آئے میں نبی پاک دے انتظار اندر بستر تے لیٹ گئیاں ایویں جویں بندہ لاڈ اندر پیار اندر لیٹ جاندا ہے اللہ دے نبی آن گے مینوں بیدار کرن گے
مینوں آ کے جگان گے۔ میرے پیغمبر تشریف لے کر کے آئے، اما جی بستر دے اندر لیٹیاں ہوئیاں نے، میرے پیغمبر بھی لیٹ گئے نا۔ تھوڑی دیر دے بعد نبی پاک علیہ السلام اٹھے، جوتا مبارک پہنیا، اللہ دے نبی آہستہ آہستہ خرامہ خرامہ دھیرے دھیرے قدمہ نال اللہ دے نبی حجرے وچوں باہر نکل گئے نے۔ اما فرماندیاں نے میں ویکھ کے حیران ہو گئی، عائشہ اج اللہ دے نبی تینوں ستی تو ویکھ کے اٹھ کے چلے گئے نے، انج لگدا ہے انسانی ناطے نال ذہن اندر خیال آیا، انج لگدا ہے اللہ دے نبی اج تہاڈے علاوہ کسے ہور بیوی کول آرام کرنا چاہندے نے، اٹھ کے کسے ہور بیوی ول چلے گئے نے۔ اما جی فرماندیاں نے میں بھی اٹھ پئی، میں چادر لپیٹی اپنے وجود تے، میں بھی ویکھاں تے صحیح نا اللہ دے نبی اج کیڑی بیوی کول جاندے پے نے، کیڑی اہلیہ دے کول جا کے آرام کردے نے۔ اما جی فرماندیاں نے میں بھی پیچھے پیچھے ٹر پئیاں۔ اللہ اکبر، فیصلہ بات اکاڑے والےو توجہ کرے اج، غور کرے اج مسلمان بھائیو، نبی پاک علیہ السلام دی خلوت ساڈے نوجوان گھروں نکلدے نے جاندے نے سینما عالمدر، ساڈے جوان گھروں نکلدے نے جاندے نے جوے والیاں دکاناں تے، جناب شراب والے ڈیریاں تے۔ اللہ دے نبی اپنا جناب بہترین بستر چھڑ کے، میرے پیغمبر اپنی خوبصورت تے لاڈلی بیوی چھڑ کے جاندے پے نے تے جہنم اکاڑے والیا میرے پیغمبر کتھے جاندے پے نے۔ اللہ دے نبی رات دی تاریکی اندر خلوت دے لمحات اندر چلدیاں چلدیاں بقیع قبرستان وچ پہنچ جاندے نے تے میرے پیغمبر جا کے بقیع والیاں واسطے رو رو کے اللہ کولوں دعاواں منگن لگ جاندے نے، اللہ انہاں قبراں وچ ستیاں میرے امتیاں نو معاف کر دے، اللہ انہاں میرے امتیاں تے رحم فرما دے۔ اللہ اکبر، اللہ دے نبی اپنی تنہائی دے لمحات دے اندر اپنی امت واسطے دعاواں کریا کردے سن، بقیع والیاں واسطے دعاواں کردے پہنے۔ رات نو جا کے قبرستان اندر تے تیرا میرا کی خیال ہے سانو موبائل تو ہی فرصت نہیں لبدی، 3 بجے تک موبائل استعمال ہو رہا ہے، اور کدی اس موبائل نو سائڈ تے رکھیا کر، تم ہی کلا بہ جایا کر تے اپنے مرن والے بھراواں واسطے دعاواں کریا کر، کدی اپنی مرن والی بہناں واسطے دعا کریا کر، کدی اپنی مرن والی امی واسطے دعا کریا کر، کدی مرن والے اپنے ابو نو دعا وچ یاد کریا کر۔ اکاڑے والیا تینوں یاد نہیں آندیاں ماں باپ دیاں محبتاں، اوے اللہ دیا بندیا جنہاں دیاں قبراں تے تو سال سال نہیں نہ جاندا، تو 10 منٹ لیٹ ہوندا سی تے تیری ماں نو روٹی چنگی نہیں سی لگدی، تو 10 منٹ لیٹ ہوندا سی تے تیرے باپ نو اپنا آرام ہی بھول جاندا سی، تیری تلاش اندر نکل جاندا سی، تینوں یاد نہیں تیری ماں دیاں وفاواں۔ انج کر کے گھروں نکلدا پیا تے ماں دروازے تے کھڑی دعاواں دیندی پئی ہے، اللہ میرا پتر جاندا پیا ہے، اللہ خیری جاوے تے خیری واپس آوے، اللہ میرے پتر نو تتی ہوا بھی نہ لگن دیویں، اللہ میرے پتر تے کوئی غم نہ آوے، اللہ میرے بیٹے تے کوئی غم لکھے نہیں دی مقدر اندر، اللہ میرے اتے آ جاون، اللہ اے ٹینشن ساریاں میری جان تے آ جاون، میرے پتر نو کوئی دکھ نہ آوے۔ صبح نکلیا تے رات 11 بجے مڑ کے آیا ہے، صبح گیا تے ماں دعاواں دیندی پئی ہے، رات 11 بجے آیا تے ماں مصلی تے بہ کے دعاواں کردی پئی ہے۔ اللہ سونیا صبح دا گیا تے اجے مڑ کے نہیں آیا، اللہ میرے پتر دی خیر ہوے، اللہ میرے پتر نو کوئی غم نہ آوے، اللہ کی بنیا جے میرا پتر واپس مڑ کے نہیں آیا۔ اللہ اکبر، او ماں تیری اونوں اج قبر وچ تیریاں دعاواں دی بڑی لوڑ ہے۔ اکاڑے والیا کدی موبائل سائڈ تے رکھیا کر، اس امی واسطے دعاواں کریا کر مغفرت والیاں، تینوں باپ یاد نہیں آندا، سارا دن تھک کے شام نو گھر آیا ہے، اے بیوی نے سامنے کھانا رکھ دیتا ہے، اجے پہلا لقمہ توڑیا تے کہندا ہے کرما والیے اج میرا عبداللہ مینوں نظر نہیں پیاندا، عبد الرحمن میرے سامنے نہیں آیا، کتے چلے گئے نے؟ کہندی تسی کھانا کھا لو میں دسنیاں، آندا مینوں پہلے دس کتے گئے، آندی جے سچی پوچھو تے صبح دے میں نہ لڑ کے نکلے تے اجے تک واپس نہیں جے آئے، تے تیرے باپ نو روٹیاں بھول گئیاں، او سونیا اونے روٹی اوتھے رکھ دتی تے جُتی پا کے ٹور پیا ہے، اے میرے سر دے تاج کھانا تے کھا لو، تھوڑی دیر آرام تے کر لو آ جان، آندا کی کرنا تیریاں روٹیاں نو جے میرے پتر ہی مینوں نظر نہ آون، میں کی کرنا تیرے کھانیاں نو جے میرے بیٹے ہی مینوں نہ دسن۔ نکلیا بازار اندر تے کملیاں دی طرح ہر بندے نو پکڑ پکڑ کے
روک روک کے پوچھتا ہے حاجی جی میرا عبد الرحمان نہیں ویکھیا، قاری صاحب میرا عبداللہ نہیں ویکھیا، آئے مسجد دی اندر زور ویلے کہ کوئی نہ آئے، اثر دی نماز پڑھنا ہے کہ کوئی نہ آئے، اور تیرے باپ نو روٹیاں بھول گئیاں تے اپنا آرام بھول گیا، انہوں تیریاں فکران لگ گئیاں۔ او جڑا باپ تینوں ویکھن دے بغیر روٹی نہیں سکھاندا سونیا، آج قبر چ پیا تیریاں دعاواں دا انتظار کردا پیا اے۔ کدی کلا بہ جایا کر، رکھیا کر موبائل نو سائیڈ تے تے کیا کر اللہ دی بارگاہ دے اندر ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولی والدیا ربنا اغفر لی ولی والدیا۔ اللہ مینوں بھی نمازی بنا دے، میری اولاد نوں بھی نمازی بنا دے، اللہ میریاں دعاواں قبول کر لے، اللہ مینوں بھی معاف کر دے، میری امی نوں بھی معاف کر دے، اللہ مینوں بھی معاف کر دے، میرے ابو نوں بھی معاف کر دے۔ اوے سونیا انہاں ماپیاں نوں دعاواں وچ یاد رکھیا کر۔ اج جنہاں کوٹھیاں دے اندر تو بڑے سکون دی زندگی پیا گزارنا ہے، جڑیاں اے سی والیاں گڈیاں دے اندر سیرا پیا کرنا ہے، اوے جڑے اج لوگ تینوں سلوٹ مار دے پھردے نے، اج لوگ تیری اگے پیچھے بھجے پھردے نے، اے ایویں سارا کچھ نہیں تینوں لبیا، ماں باپ دیاں قربانیاں دی وجہ کر کے لبیا، ماں باپ دیاں محنتاں دی وجہ کر کے لبیا، ماں باپ دیاں دعاواں دی وجہ کر کے لبیا۔ اوے دنیا تے ملے آجو تینوں پروٹوکولے، اس کامیابی وچ ماپیاں دا رولے، میری کامیابی وچ ماپیاں دا رولے، تیری کامیابی وچ ماپیاں دا رولے، کر وی آباد تے زندگی وشاد رب دے علاوہ نہیں تو کسے دا محتاج، کسے دا محتاج، اپنے بیگانے تیرے رہندے کول کولے، اس کامیابی وچ ماپیاں دا رولے، ماپیاں دا رولے، گڈیاں چ بہنا تے ایسیاں چ رہنا ہے، گڈیاں چ بہنا تے ایسیاں چ رہنا ہے، کام سارے اپنے تو نوکراں تو لینا ہے، نوکراں تو لینا ہے۔ اللہ سونے جو جو دیتا تیرے کنٹرول نے، اس کامیابی وچ ماپیاں دا رولے، ماپیاں دا رولے۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام بقی والیاں واسطے دعاواں کردے پینے تے تو کدی موبائل تو جان نہیں چھڑائی، جاننا ہے حضور فرماندے نے اللہ جنت وچ لوگاں دے درجات بلند کردے نے، او کہندے نے اللہ سی فوت ہو گئے درجے کیویں بلند ہوندے نے، تے اللہ فرماندے نے اے میرے نیک بندے، اے میری نیک بندی جڑی دنیا تے تسی نیک اولاد چھڑ کے آئے جے، دیندار اولاد چھڑ کے آئے جے، او دعاواں کیتی جاندی ہے میں تڑے درجے بلند کیتی جانا وا۔ او کاڑے والیا تو نہیں چاہندا کہ تیرے باپ دی قبر نو اللہ تعالی جنت دا باغ بنا دے وے؟ کیا تو نہیں چاہندا کہ تیری ماں دی قبر نو اللہ تعالی اللہ اکبر ٹھنڈیاں کر دے وے؟ کیا تو نہیں چاہندا کہ انہاں دے درجات بلند ہو جاون؟ اگر چاہنا ہے تے پھر دعاواں کریا کر والدین واسطے، اللہ اکبر ٹائم کڈ لیا کر اپنی تنہائیاں دے لمحات وچ تے دعاواں کر لیا کر، کدی اپنے بھراواں دی غیر موجودگی اندر بھی انہاں واسطے دعاواں کریا کر۔ اللہ اکبر۔ فلسطین والیاں واسطے تو ہور کچھ نہیں کر سکدا تے رات نو مصلی ڈا کے انہاں واسطے دعا ہی کر لیا کر، کدی اللہ دی بارگاہ دے اندر آ کے بیٹھ جایا کر تے کیا کر اللہ فلسطین والیاں تے رحم فرما دے، اللہ غزہ والیاں دی غیبی مدد فرما دے۔ کیا اینا بھی نہیں کر سکدا تو مسلمانہ؟ بس 6 گھنٹے
گھنٹے موبائل دی نظر 10 گھنٹے موبائل تے فلماں تے ڈرامیاں دی نظر کر دینا ہے کدی انہاں مظلوماں واسطے دعاواں بھی مانگ لیا کر اللہ اکبر حضرات محترم انہاں واسطے دعاواں کرو نبی پاک فرماندے نے بندہ جدوں کسے مسلمان بھائی دی غیر موجودگی چ دے واسطے دعا کردا ہے تے اللہ فرشتہ مقرر کر دیندے نے او کہندا اللہ جو اپنے بھرا واسطے منگی جاندا ہے تو اینوں وی عطا کر دے اللہ جو بھرا واسطے سوال کردا ہے تو ایندی وی او تھوڑ پوری کر دے حضرات محترم دعاواں والا سلسلہ اللہ اکبر نبی پاک خلوت دے اندر تنہائی دے اندر رب کولوں دعاواں کریا کر دے نبی پاک علیہ السلام بقی والے واسطے دعا کر دے پینے اما جی فرماندیاں نے اللہ دے نبی دعا کر کے چل پہ کر دے وال میں بھی ٹر پئی حضور ذرا تیز تیز چلے میں بھی تیز تیز چلی تے جلدی نہ لا کے میں بستر تے لیٹ گئیاں نبی پاک علیہ السلام نو کتے پتہ نہ لگ جائے کہ عائشہ میرے پیچھے آئی سی تے میرے پیغمبر آئے نا این کر کے نبی پاک نے سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ دے بدن تے ہاتھ رکھے آئے تیز چلن دی وجہ کر کے دھڑکن تیز ہوئی ہے یا کا فرماتے نے عائشہ کی گل ہے کیوں تیری دھڑکن تیز ہوئی ہے اما فرماتی نے میں گل چھپانا چاہتی سی کہ حضور نو پتہ نہ لگے میں کہ کوئی گل نہیں آقا فرماتے نے عائشہ مینوں سچی سچی دس دے نہیں تا میرا رب مینوں آپ دس چھڑے گا عائشہ مینوں صحیح صحیح دس فرماتی نے پھر مینوں دسنا پیا تے میں کیا سونے ہو تسی اٹھ کے گئے نا تے میرے ذہن اندر خیال آیا اللہ دے نبی کسی اور بیوی وال جاندے پہنے تے میں تڑے پیچھے چلی گئی ویکھن واسطے اللہ اکبر آقا فرماندے نے عائشہ کی سمجھنی ہے اللہ تے اللہ دا رسول تیرا حق مارے گا نا نا عائشہ پیاری انج کدی بھی نہیں سوچنا اللہ اکبر بلکہ میں جدوں آ کے لیٹن لگا وا تے جناب جبرائیل علیہ السلام کہن لگے سونے ہو سون دا ٹائم نہیں بقی والے واسطے دعاواں کرن دا ٹائم ہے تے میں آہستہ آہستہ اٹھ کے تاں گیا ماں کہ میری بیوی دی آرام وچ خلل نہ پیدا ہو جائے اللہ اکبر نبی پاک دی تنہائی امت دی فکر والی امت دی تڑپ والی اتنا امت دا فکر نبی پاک علیہ السلام کریا کردے سن سلسلہ حدیث صحیحہ دی روایت ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میری تیری امی جان سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے کہ اللہ دے نبی انج کر کے میرے حجرے دے اندر داخل ہوئے تے میں ویکھیا نا تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے چہرے تے بڑیاں رونقاں بڑا موڈ فریش نظر آیا تے نبی پاک کوئی چیز پکڑ کے واپس جان لگے تے میں رستہ روک لیا میں کہا سونیو ذرا بیٹھ جاؤ نا میرے نال کوئی گل کرو نا اج تہاڈا موڈ بڑا پیارا لگدا پیا اے آقا علیہ الصلوۃ والسلام بیٹھ گئے نے تے اما فرماندیاں نے سونیو اج تہاڈا موڈ بڑا فریش ہے مینوں کوئی دعائی دے چھڑو نا کوئی میرے واسطے دعائی کر چھڑو نا تے آقا علیہ السلام فرماندے نے اللہ میری عائشہ دے چھوٹے گناہ بھی معاف کر دے میری عائشہ دے بڑے گناہ بھی معاف کر دے اللہ میری عائشہ دے ظاہری گناہ بھی معاف کر دے میری عائشہ دے باطنی گناہ بھی معاف کر دے اما عائشہ فرماندیاں اللہ دے نبی ایڈی پیاری دعا دیتی ہے مینوں خوشیاں چڑھ گئیاں میں خوشی دے اندر مسکران دی نبی پاک دی گود چلیٹ جانیاں تے آقا فرماتے نے عائشہ انج لگدا ہے کہ میری دعا تینوں بڑی پسند آئی ہے فرمایا سونے ہوں مینوں کی ہویا ہے کہ مینوں تہاڈی دعا پسند نہ آوے پھر ایڈی پیاری دعا اللہ میرے سارے گناہ ہی معاف کر چھڈے چھوٹے بھی بڑے بھی ظاہری بھی باطنی بھی مینوں اور کی چاہیدا ہے اللہ اکبر اوے کوڑیا جدوں اٹھنا ہے تے سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا دے بارے ہرزہ سرائی کرن لگ جانا ہے ماں عائشہ دے کردار تے شک کرن لگ جانا ہے ماں عائشہ صدیقہ دے امام تے شک کرنے بے ایمانہ تینوں حیا نہیں آندا میرے پیغمبر نو سیدہ عائشہ ایڈی پیاری ہے اللہ دے نبی دعاواں دیندے پئے اللہ میری عائشہ دے چھوٹے گناہ بھی معاف کر اللہ بڑے گناہ بھی معاف کر اللہ ظاہری تے باطنی گناہ معاف کر دے اے شان سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا دا اکاڑے والے ہو اگر تسی تھوڑا جا منن پیار کرو نا تے میں تنو وکیل صحابہ خطیب ایشیا قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت
اللہ تعالی علیہ دا لکھیا ایک بڑا پیارا ترانہ سناواں پیار والا. قاری صاحب بڑے وجد اندر آ کے سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا دی عظمت دے اندر ترانہ بول دے سن. اچھی عظمت ہے امی عائشہ دی, اچھی عظمت ہے امی عائشہ دی, جیڑی ہر مومن دی ماں دسے. اچھی عظمت ہے امی عائشہ دی, او صدیقہ مطہرہ منورہ دی سے, او صدیقہ مطہرہ منورہ دی سے, تے حبیبہ حبیب خدا دی سے. اچھی عظمت ہے امی عائشہ دی, یا لکا یا محمد پیغام آیا, یا لکا یا محمد پیغام آیا. امی عائشہ نو رب دا سلام آیا, تطہیر دی چادر جگمگ جگمگ, تطہیر دی چادر جگمگ جگمگ, پوری دنیا تے روشن زیاد سے. اچھی عظمت ہے امی عائشہ دی, او جدا پاک دوپٹہ بدر اندر جھنڈا لہرایا رب دے پیغمبر, جھنڈا لہرایا رب دے پیغمبر. کیا عظمت ہے اس دوپٹے دی, کیا عظمت عظمت ہے اس دوپٹے دی, جدی چھاں تھلے شیر خدا دسے. اچھی عظمت ہے امی عائشہ دی, اچھی عظمت ہے امی عائشہ دی. سورہ نور دی جد وی تلاوت ہووے, امی عائشہ دی روشن صداقت ہووے, امی عائشہ دی روشن صداقت ہووے, تے تیرا قاری قاری دو جگ دے اندر, تیرا قاری دو جگ دے اندر. امی عائشہ دا مدح سرا دسے. اچھی عظمت ہے امی عائشہ دی رضی اللہ تعالیٰ عنہا. میری امی جان فرما دیا اللہ دے نبی میں نو کی ہویا ہے کہ ایڈی پیاری دعا تاڑی لبی ہے تے میں خوش کیوں نہ ہوا. اگلی گال سنیا جے, آقا فرما بینے والذی نفسی بیدیہی, فرمایا عائشہ مینوں اللہ دی قسم ہے جدے قبضے وچ میری جان ہے, تو تے آج خوش ہوندی پئیے, میں تے اپنی ہر نماز اندر اپنی ساری امت واسطے دعا منگدا رہنا وا, ساری امت واسطے. اللہ اکبر. اسی تے بہن بھراواں دا خیال نہیں کردے, والدین دا خیال نہیں کردے, رشتہ داراں دا خیال نہیں کردے, تے اسی بس فیس بک تے واٹس ایپ تے یا پھر سانو لب جائے میڈیا تے پھر اسی اپنے اکابر دیاں پگڑیاں اچھالن تک جانے, ذرا حیا نہیں آندا سا. موبائل پھڑ لینے آتے پھر جو کسے دے خلاف لبدا ہے سانو اسی جھوٹ دے پلندے بنا بنا کے. یاد رکھ اے تیریاں انگلاں بھی قیامت والے دن بولن گی, انہیں میرے نال فلانے فلانے کام کیتے نے, اینا اکھاں دے نال جڑیاں بے حیائیاں تیریاں نظراں تو گزردیاں نے تے ویکھنا رج رج کے اکھاں بھی گواہی دین گی. کو کام کرن والا کریا کر, تنہائی نو پاکیزہ بنا, دعاواں والا, عبادت والا, شکر والا. نبی پاک علیہ السلام میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت کیسی پیاری. بخاری شریف دی روایت سناوا, سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام دے چچا داد بائی نے تے چھوٹی عمرے بچپن دے اندر ہی اللہ تعالیٰ نے ایمان دی دولت نال مالا مال کیتا, اسلام دی آغوش دے اندر اک کھولیے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ
فرماندے نے مینوں بڑا شوق سی کہ میں نبی پاک دی خلوت دی عبادت ویکھاں آپ دی تنہائی دی عبادت ویکھاں میں اپنی خالہ جان سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا نو آکھیا جو ام المومنین نے میں کہا خالہ جی میں نبی پاک دی خلوت دی عبادت ویکھنا چاہنا وا تے خالہ کہن لگیاں بیٹا جس رات اللہ دے نبی میرے ہاں آرام کرنگے تے تسی بھی ساڈے کول آ جایا جے تسی بھی ایتھے آرام کریا جے ویکھ لیا جے نبی پاک دی رات دی عبادت شوق دی گل ہے ساڈے نوجواناں دے شوق فلماں ویکھن دے ڈرامے سنن ویکھن دے گانے سنن دے صحابی رسول دا شوق نبی پاک دی خلوت دی عبادت ویکھنی ہے آخر رات آ گئی حضرت عبداللہ فرماندے نے نبی پاک علیہ السلام دا معمول مبارک ایسی کہ میرے پیغمبر عشاء دی نماز پڑھ کے اگر کوئی دینی مجلس دینی کوئی سوال و جواب دی نشست نہیں تے پھر اللہ دے نبی جلدی آ کے عشاء تو بعد لیٹ جایا کر دے آرام کریا کر دے نبی پاک تشریف لے کر کے آئے گھر آ کے اللہ دے رسول نے 4 رکعت نماز ادا کی تھی 4 رکعت نفل پڑھے پھر نبی پاک اپنی اہلیہ دے کول بیٹھے چند گلاں باتاں کیتیاں پھر جلدی میرے پیغمبر لیٹ گئے نبی پاک آرام کرن لگ گئے اللہ دے نبی سو گئے حضرت عبداللہ فرماندے نے میں اسی ہی طاق دے اندر کدوں اللہ دے نبی اٹھن گے کدوں عبادت دا آغاز کرن گے فرماندے نے میں انتظار اندر اللہ دے نبی اچانک بیدار ہوئے نیند تو اچانک نبی پاک اٹھ کے بیٹھ گئے تے میرے پیغمبر علیہ السلام اٹھ کے بیٹھے انج نبی پاک اپنی انگلاں دے نال اکھاں تے مساج کرن لگ گئے تھوڑی دیر مساج کرنے دے بعد یعنی نیند دا غلبہ دور کرنا چاہندے سن اکاڑے والیا اے بھی نبی پاک علیہ السلام دی سنت ہے اچانک بیدار ہو جائیں نا تے ایویں اٹھ کے ٹرنا پیا کر اپنی آنکھاں تے انگلاں نال مساج کریا کر حکمت کیے حضرات جی وقار اج دے تواڈے سائنسدان کہندے نے جدوں بندہ اچانک نیند تو بیدار ہوندا ہے اچانک اٹھدا ہے نا تے اونوں فوراً چلنا نہیں چاہیدا کیونکہ اکھاں بیدار ہو جاندیاں نے جسم دے باقی جڑے اوزان نے او اجے ایکٹیو نہیں ہوندے اجے صحیح طرح بیدار نہیں ہوندے کم از کم 12-13 منٹ لگدے نے جسم تے مکمل اوزان جدوں ایکٹیو ہوندے نے اپنی جان منالت اندر آندے نے اونی دیر تک بندے نوں چلنا نہیں چاہیدا تے اگے کہندے نے سائنسدان اگر کوئی بندہ اچانک اٹھ کے بیٹھے نا تے اپنی انگلاں دے نال اکھاں تے تھوڑا مساج کر لوے نا او کم جڑے جسم دے اودا 13 منٹاں دے بعد کردے نے او 12 سیکنڈ دے اندر ہی کرن لگ جاندے نے نبی پاک دی سنت دی حکمت میرے پیغمبر دے طریقے دے فائدے نبی پاک علیہ السلام نے اکھاں تے مساج کیتا حضور اٹھ کے بیٹھے تے اچانک اٹھ کے نبی پاک نے پتہ کی کیتا ہے اللہ دے نبی قرآن پاک پڑھن لگ گئے میرے پیغمبر نے سورہ آل عمران دیاں 10 آیتاں تلاوت کیتیاں دیکھو کیسی تنہائی ہے اٹھ کے بیٹھے نے قرآن پڑھن لگ ساڈا بندہ اچانک اٹھ پوے تے پہلے گال کڈدا ہے بھی پکھا کنے بند کیتا ہے تے یا پھر سوٹا لا لیندے نے ڈبی نالو چکی تے چلو اے تا کام نہیں نہ رہنا چاہیدا پاواں قیامت آندی آ جائے ساڈے او بھائی نہ سون لگیاں رب نو یاد کرنا ہے تے نہ اٹھن لگیاں اللہ نو یاد کرنا کی تیری زندگی ہے نبی پاک علیہ السلام آئے نے آپ نے نماز پڑھی شادی گھر آ کے بھی نفل پڑھے نے پھر نبی پاک علیہ السلام لیٹے نے تسی آداب نوم نبی پاک علیہ السلام دے پڑھ دے رہندے ہو میرے پیغمبر کنہ قرآن پڑھ دے کنیاں دعاواں پڑھ دے کنے اذکار کر دے پھر جا کے لیٹ دے اسی رات 3 بجے تک ماشاءاللہ موبائل ویکھنے ہاں تے ویندے ویندے ہی سو جانے فلماں تے گانے تے موسیقی سندا ہی سو جانا ہے پتہ ہے کہ صبح اٹھنا ہے کہ نہیں اٹھنا سندا نہیں لوگاں کو رات چنگا پلا ستا سی صبح اٹھیا ہی نہیں نہ سون لگیاں رب نو یاد کرنا ہے تے نہ اٹھن لگیاں اللہ دے نبی سون لگیاں بھی رب نو یاد کر دے اٹھ دے تے پڑھ دے الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا و الیہ النشور اللہ تیرا لاکھ وار شکر ہے تو مینوں موت دے بعد پھر زندگی عطا کیتی اسی کر دے تے قرآن پاک نال تے ساڈا کوئی تعلق ہی نہیں رہ گیا سانو قرآن معذرت نال اودوں یاد آندا ہے جدوں کسے دلہن دے سر تو لنگانا ہو تے یا پھر تعویذ لکھنا ہوگے یا پھر پرے پچایت تے جھوٹی قسم دینی ہوگے تے یا پھر کو بابا مردہ نہیں تے پڑھو سورت یاسین بابا مگروں لائیے قرآن بھی بندے مارن واسطے رکھیا کیسی قوم ہے بھئی
پھر کفر تواڈے تے حاوی نہیں ہوئے گا تے اور کی ہوئے گا؟ تسی قرآن بندے مارن واسطے رکھ لیا. شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی. قرآن پاک بندے مارن واسطے نہیں آیا، قرآن تے لوگاں دی ہدایت واسطے آیا. اسی قرآن پاک نو بھی اپنے مقصد دے کماں واسطے رکھ لیا تے پھر ناکامیاں لبن گیاں نا مرادیاں لبن گیاں. اے جننے مسائل بنے نے ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس، یہ اپنے ہتھاں دی کمائی ہے. فلسطین اندر مسلمان کٹیا جا رہا ہے، کشمیر وچ مسلمان کٹیا جا رہا ہے، غزہ وچ مسلماناں دے شہر نو قبرستان بنا دیتا گیا ہے. یہ سارے مسائل کادے لئی نے؟ ساڈی دین تو دوری اور نافرمانیاں دی وجہ کر کے. میرے مسلمان بھائیو، عمل والے میدان اندر آؤ، زندگی عمل والی گزارو. نبی پاک علیہ السلام قرآن پاک پڑھن لگ گئے نے. 10 آیتاں میرے پیغمبر نے تلاوت کی تیاں. او دے بعد اللہ دے نبی پھر لیٹ گئے، میرے پیغمبر پھر آرام کرن لگ گئے نے. پھر پچھلی رات دا وقت ہویا، تہجد دا وقت ہویا. نبی پاک علیہ السلام انج دیوار دے نال ایک پانی دا مشکیدہ لٹکیا ہویا ہے تے حضرت عبداللہ فرماندے نے نبی پاک نے اتھوں پانی حاصل کیتا، وضو بنایا تے اللہ دے نبی حجرے دے اندر ہی نماز تہجد پڑھن لگ گئے. مینوں بھی شوق پیدا ہویا، میں نبی پاک دے نال اج نماز پڑھنا تہجد دی. میں بھی وضو کر لیا تے نبی پاک علیہ السلام دے نال جا کے آقا علیہ السلام دے میں جناب کھبے پاسے جا کے کھڑا ہو گیا تے اللہ دے نبی نے میرے سر تو پکڑیا اور مینوں اپنے سجے پاسے کر دیتا. پھر نبی پاک علیہ السلام نماز پڑھان لگ گئے تے میں پڑھن لگ گیا. اللہ دے نبی نے رات دی عبادت 2 رکعتاں کر کے نفل پڑھے رات دے، پڑھتے گئے. آخر تے نبی پاک علیہ السلام نے 1 رکعت پڑھی، یعنی 1 وتر نبی پاک علیہ السلام نے ادا کیتا. حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ بیان کر رہے نے، یہ صحیح بخاری دی روایت ہے. اکاڑے والیو تقریراں سنیا کرو، کچھ مسائل بھی نوٹ کریا کرو، تقریراں سنیا کرو، کچھ مسائل بھی اخذ کریا کرو. اس حدیث دے اندر بڑیاں ساریاں چیزاں بڑے مسئلیاں دا حل ہو رہا ہے. ہن سننا ذرا توجہ نال، میں نشان دئی چند چیزاں دی کراں. حضرت عبداللہ فرماندے نے نبی پاک نے وضو بنایا تے گھر دے اندر نماز پڑھن لگ گئے. پہلا مسئلہ، اللہ دے نبی نفلی عبادت زیادہ تر گھر وچ کریا کردے سن. نماز تہجد زیادہ تر گھر پڑھیا کردے سن. تسی بھی نفلی نماز دا کچھ حصہ گھر دے اندر ضرور ادا کریا کرو، کیونکہ تانوں ویکھ کے تہاڈے بچے بھی متاثر ہون گے، تہاڈی بیوی بھی نماز پڑھے گی. ویسے بھی نبی پاک نے فرمایا اپنے گھراں نوں قبرستان نہ بناؤ، ایتھے کچھ حصہ نماز دا پڑھو، ایتھے کچھ حصہ قرآن پاک دی تلاوت کریا کرو. اللہ اکبر. گھر دے اندر برکتاں آندیاں نے. میرے پیغمبر نفل زیادہ تر گھر پڑھیا کردے سن. اگلا مسئلہ کی حل ہویا؟ حضرت عبداللہ فرماندے نے میں بھی وضو کر کے نبی پاک دے نال رل گیا تے اللہ دے نبی نماز پڑھ رہے سن. پھر نبی پاک نال جدوں میں کھڑا ہویا تے اللہ دے نبی نماز پڑھان لگ گئے، میں پڑھن لگ گیا. کی ثابت ہویا؟ بندہ مسجد کلا نماز پڑھدا پیا ہے، تسی وضو کر کے آئے، او دے نال کھڑے ہو جاؤ تے انہوں کو بھائی تو امام بن جا، اشارہ کر دیو تے میں تیرا مقتدیاں. انج بھی جماعت کرائی جا سکتی ہے. صحیح بخاری دی حدیث تو پتہ لگ رہا ہے. تیسرا مسئلہ کی حل ہویا؟ 2 بندے بھی جماعت کرا سکتے نے. چوتھا مسئلہ کی حل ہویا؟ جدوں 2 بندے جماعت کران گے تے مقتدی پیچھے نہیں کھڑا ہوئے گا، امام اگے نہیں کھڑا ہوئے گا، دونوں ایکو صف کھڑے ہون گے. تے پنجواں مسئلہ کی حل ہویا؟ جدوں 2 بندے جماعت کران گے تے امام کھبی سائیڈ سے کھڑا ہوئے گا تے مقتدی سجی سائیڈ سے کھڑا ہوئے گا. حضرت عبداللہ فرماندے نے میں جا کے کھبی سائیڈ سے کھڑا ہویا، اللہ دے نبی میرے سر تو پکڑ کے مینوں اپنے دوسرے پاسے کیتا. اللہ اکبر. 6واں مسئلہ کی حل ہویا؟ اللہ دے نبی رات دی عبادت 2 رکعتاں کر کے کردے سن. نفل رات دے 2 رکعتاں کر کے 4 نہیں سی پڑھ دے. اللہ اکبر. تے 7واں مسئلہ کی حل ہویا؟ اللہ دے نبی 1 وتر بھی پڑھیا کردے سن. یہ صحیح بخاری تو ثابت ہو رہا ہے، لہذا مننا پینا ہے. اہل حدیث دا موقف بالکل ٹھیک ہے، 1 وتر بھی پڑھنا جائز ہے. 1 وتر بھی نبی پاک علیہ السلام دی سنت ہے، کیونکہ نبی پاک نے آپ پڑھیا ہے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی نے گواہی دیتی ہے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی ساری زندگی 1 وتر پڑھتے رہے. لوگ آنکھیں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرمایا جناب عبداللہ حضرت امیر معاویہ 1 وتر پڑھن دے قائل
قائل نے اکو وطر ادا کر دینے اللہ اکبر تے حضرت عبداللہ نے یہ نہیں آکھیا او غلط کر دینے بلکہ حضرت عبداللہ فرما دینے حضرت امیر معاویہ فقیہ آدمی نے دین نو سمجھن والے انسان نے اونا دامل بالکل درستے حضرات محترم توجہ کرے آجے غور کرے آجے اے میرے نبی دی رات دی تنہائی دی عبادت ہے میرے پیغمبر دی خلوت دے لمحات نے اللہ دے نبی اپنی خلوت دے لمحات عبادت اندر ذکر اندر دعاواں اندر شکر دے کلمات دے اندر گزاریا کر دے اللہ اکبر حضرات محترم پھر اللہ دے نبی تہجد پڑھ کے پھر لیٹ گئے پھر فجر دا وقت ہویا تے فجر دے ویلے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے آ کے دروازے تے دستک دے دیتی ہے اللہ اکبر سونےو فجر دا ٹائم ہو گیا ہے اکاڑے والیا اللہ دے نبی اپنے صحابی حضرت بلال دی ڈیوٹی لائی ہوئی ہے بلال بعد دفعہ بندہ تھکیا ہوندا ہے نہیں اٹھیا جاندا مینوں فجر ویلے اٹھا دیا کر کتنا فکر میرے پیغمبر نو نماز دا کتنی تڑپ میرے پیغمبر نو نماز دی فرمایا بلال اٹھا دیا کر کتے بندہ ستا نہ رہ جائے نماز نہ لیٹ ہو جائے اللہ دے نبی ڈیوٹی لائی ہوئی ہے ساڈے بندے بھی ڈیوٹی لا رہے ہوندے رات نو لیٹ آیا کرتے بیگم نو بلاندا ہے اور گل سنتے ہاں جی میں سون لگا ہی تے جیڑے بندے مینوں 11 بجے تو پہلے اٹھایا نا تے میرے تو پیڑا بندہ کوئی تے تیرے تو پیڑا ہے بھی کوئی خبردار کسے اٹھایا میں انج کر دیاں گا یاد رکھو گل سن لو علامہ ابن باز رحمہ اللہ دا فتویٰ اس بات تے فرماندے نے بندہ رات نو دیر نال گھر آیا سون لگا ہے تے گھر والے نو حکم دے رہا بھی اینے بجے تو پہلے مینوں کسے اٹھایا تے میں انج کر دیاں گا خبردار کوئی نہ مینوں اٹھائے تے اس درمیان فجر دی نماز ضائع ہو رہی فرمایا اس سے حالت وچ مر گیا تے کفر دی حالت وچ مرے گا سیدھا جہنم کیوں اللہ تعالیٰ دا حکم ہے کہ اٹھ کے فجر پڑھنی ہے انہیں اللہ دے حکم دے خلاف حکم دیتا ہے یہ کفر دی حالت انج دے آرڈر نہ دیا کرو کئی ساڑی روٹین بنی ہے نوجوانہ دی رات 3 بجے سونا ہے موبائل چلا کے تے سویرے 11 بجے اٹھنا وہ بندے نے لٹھے دا سوٹ پایا سی تے دن نو جا رہا بازار ایک بندہ ملے انہیں کہا چوری جی رات تاڑا منت ترلا کیتا سی ساڑا کام کرائیو تے تُسی صبح فون ہی نہیں سنیا انہیں کدوں فون کیتا ہی ہے انہیں چوری جی موبائل ویکھو موبائل کاٹ کے ویکھیا تے 15-20 کالا تے آس کے کہیں دا توں کمڑا ہے پاگل ہے انہیں کہا چوری جی فون نہیں آیا آندھا فون تے آیا پاگلا تینوں پتہ نہیں میں نواب بندہ چودھری آدمی آپاں راتی 2:30 بجے سوئی دے تے سویرے 11 بجے اٹھی دے تو توں 7 بجے فون کردہ رہا کمڑیا تینوں پتہ نہیں میں نواب اچھا جی تسی نواب ہو ہاں جی میں دساں تسی کڈے وڈے نواب تسی جان بوجھ کے فجر دی نماز ضائع کیتی ہے شیطان تاڑے منہ تے بشاب کر گیا تسی ایڈے وڈے نواب اے تاڑی اوقات تے حیثیت اکھے میں نواب اچھا ایمانداری نال دسو کاڑے آڑے ہو شیطان تو بھی کوئی گندی شے ہے لانتی نپاک پلیت خبیث کوئی ہے دے تو بڑا تے صبح صبح جڑے بندے دے منہ تے شیطان دا بھی بشاب پوے انہوں بھی کوئی سارا دن برکت لبے گی کسے خیر چاہے عیسائی دا نماز نہ چھڑیا کرو نماز دی پابندی کریا کرو بے نمازا پڑیا وے منہول کعبے دے موڑے اوتھے تیری نہیں لوڑ تیرے عملان دی لوڑ بے نمازا پڑیا وے منہول کعبے دے موڑ مومن اٹھ سویرے بانگا ملن چفیرے مومن اٹھ سویرے بانگا ملن چفیرے لالے مسجد ڈیرے کیڑی گل دیئے تھوڑ بے نمازا پڑیا وے منہول کعبے دے موڑ بے نماز جے مریوں جنازہ کسے نہیں پڑھنا چک کے قبر ترنا لکھا منگ دیئے گور بے نمازہ پڑھیا وے منہول کعبے دے موڑ اللہ وقت توجہ ہے تھکے تا نہیں میں آج ساجد صاحب دا نسخہ استعمال کیتا ہے تو میں 2 گھنٹے بھی چل جانا انشاءاللہ تو یہ ٹینشن نہیں لے رہی ساجد صاحب بیٹھے نے انہاں جو نسخہ دیتا ہے نا جی کمال دا تو انہوں نہیں دسنا جی
نہیں تو تسی بھی استعمال کر لو گے. اللہ تعالیٰ قبول فرمائے. اللہ اکبر. نبی پاک علیہ السلام دی خلوت میرے پیغمبر آپ دی تنہائی اندر کس قدر عبادت کریا کر دے. حدیث تے غور کریا جے. حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن میں ویکھیا اللہ دے نبی خلوت دی عبادت کر رہے نے, رات دی نماز پڑھ رہے نے. آندے نے میرے دل وچ شوق پیدا ہویا اج نبی پاک دے نال رل کے میں بھی نماز تہجد ادا کرنا وا. میں بھی نال کھڑا ہو گیا. اللہ دے نبی نماز پڑھان لگ گئے, میں نماز پیچھے پڑھن لگ گیا. تے نبی پاک علیہ السلام نماز پڑھان دے سورہ فاتحہ پڑھ کے سورۃ البقرہ دا آغاز کر دیتا. حضرت حذیفہ فرماندے نے جدوں نبی پاک نے سورہ بقرہ دا آغاز کیتا میں کہا لے بھی حذیفہ اللہ دے نبی قرآن پاک دی سب تو بڑی سورت پڑھن لگ گئے نے. ہن کم از کم میرے پیغمبر 100 ایتاں تے تلاوت کرن گے. فرماندے نے میں سندا جا رہا قرآن. اللہ دے نبی 100 ایتاں تو ہی اگے لنگ گئے. میں کہ ہن 200 ایتاں پڑھ کے رکوع جان گے. اللہ دے نبی 200 ایتاں تو ہی اگے لنگ گئے. میرے پیغمبر نے سورہ بقرہ ساری پڑھ دیتی. میں کہا ہن رکوع جان گے. اللہ دے نبی نے سورۃ النساء دا آغاز کر دیتا. اللہ دے نبی نے سورۃ النساء ساری پڑھ دیتی. میں کہا ہن رکوع جان گے. اللہ دے نبی نے سورہ آل عمران دا آغاز کر دیتا. اللہ اکبر. سورہ آل عمران بھی ساری پڑھ دیتی ہے. میرے پیغمبر نے رات دی نماز اندر ایک رکعت قیام اندر اللہ دے نبی نے کوئی 5.5 پاریاں دے قریب میرے پیغمبر نے ایکو رکعت قرآن پڑھ دیتا ہے. ایڈی لمبی نماز کوئی ساڑی زندگی ایک نماز ہے وینج دی جڑی ایڈے خشوع نال پڑھی ہوئے, جڑی ایڈے اطمینان نال پڑھی ہوئے, جڑی اتنی محبت دی نماز پڑھی ہوئے. اللہ اکبر. معذرت نال ساڈیاں نمازاں جڑیاں دکھلاوے دیاں بنیاں پیاں نے, ساڈیاں نمازاں عادت والیاں نمازاں بنیاں پیاں نے. ساڈی نماز دی کیفیت ہے نماز پڑھنا نیا دکان دا حساب کر کے چلے جانے ہاں. نماز کئی بندے ساڈے انج جا کے پڑھدے نے, سجدے انج کردے نے جویں کوا زمین تے ٹھونگے ماردا پیا ہوندا ہے. ایک آدھی نماز ہے ایسی نماز بندے دے منہ تے مار دیتی جاندی. نماز بد دعا کر دی اللہ نے مینوں برباد کیتا تو اینوں برباد کر. نماز تے اطمینان والی ہوندی, سکون والی ہوندی. نبی پاک علیہ السلام نماز پڑھ کے مسجد دے وچ بیٹھے نے. ایک صحابی رسول آیا, انہیں نماز پڑھی, واپس آ کے کہندا السلام علیکم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے تو نماز پڑھی ہے؟ ارجع فصلی فانک لم تصلی. تو نماز نہیں پڑھی, واپس جا نماز پڑھ. صحابی تم ہی صدقے جاواں قربان جاواں. اونے یہ نہیں آکھیا اللہ دے نبی تواڈے سامنے تے پڑھی ہے, تواڈے سامنے نہیں پڑھی. نہیں نہیں, اے ساڈے ورگے تھوڑی سنو چونکہ چنانچہ اگر مگر حضرت یوں کہتے ہیں. نہیں نہیں, صحابی نو اللہ دے نبی نے کہا تو نہیں پڑھی, وہ واپس موڑ کے پھر پڑھن لگ. حضور کہندے نے تے میں نہیں پڑھی ہونی. واپس آیا پھر پڑھی, پھر نماز پڑھی, پھر واپس آیا. اللہ دے نبی فرماندے تو کوئی نہیں پڑھی. پھر واپس آیا, پھر نماز پڑھی. حضور فرماندے نے تو کوئی نہیں پڑھی. ایک مرتبہ, 2 مرتبہ, 3 مرتبہ, 4 مرتبہ. واپس آ کہندا اللہ دے نبی مینوں اوندی انج دی ہے, تسی دسو نا میں کنج نماز پڑھنی ہے. تے آقا فرماندے نے ویر نماز اطمینان نال پڑھیا کر, سکون نال پڑھیا کر, خشوع و خضوع نال پڑھیا کر. حتی تطمئن قائما حتی تطمئن راکعا حتی تطمئن ساجدا. قیام کریا کر اطمینان نال, رکوع کریا کر اطمینان نال, سجدہ کریا کر سکون اطمینان نال, خشوع و خضوع والی نماز پڑھیا کر. اللہ اکبر. نبی پاک علیہ السلام دی نماز کیسی پیاری. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ایکو قیام اندر, ایک رکعت دے اندر نبی پاک نے قرآن پاک دیاں 3 سب تو بڑیاں سورتاں پڑھ دتیاں نے. تے ساڈا تا مولوی 8 منٹ والی نماز 10 منٹ ہی پڑھا دے تے اگلی نماز تے مولوی دی چھٹی. سانو نہیں مولوی چاہیے کیوں بڑی لمبی نماز پڑھاندا ہے. ایسا رمضان گزرے ہیں نا. اچھا بزرگ جڑے مسجد دے پکے نمازی نا او ماشاءاللہ کھڑے رہندے. میرے ورگے بلیلر طبقہ جڑا انج نکراں لبدا پھردا ہوندا بھی کسے پاسوں نکل گئی حافظ 1.5 سپارہ سنانا. اینا جنگ لڑنی جے جا کے, اینا جانا جے یہودیاں دا مقابلہ کرن, 1.5 سپارہ قرآن نہیں سن سکتے. کیوں نہیں سن سکتے؟ کیونکہ ماشاءاللہ 7 گھنٹے دا موبائل تے ہوندے, 10 گھنٹے تے موبائل تے بے حیائی ویکھ رہے نے اور اپنیاں جوانیاں دے بیڑے غرق کر رہے ہیں.
انہوں نے کی قیام کرنے تے کی اللہ دی بارگاہ سجدے کرنے. تسی ویکھ لو تواڈے محلے دے جڑے چوٹی دے جوان نے او کندھاں نال لگے ہونے او ویل ماشاءاللہ بابے بیٹھے نے میدان ساڈے جواناں دے اللہ ہی حافظ. اللہ اکبر. حضرات محترم توجہ کریا جے غور کریا جے میرے مسلمان بھائیو. نبی پاک علیہ ناراض تو نہیں ہوئے؟ اللہ تعالیٰ پیار قبول کرے. میں تھوڑا جا نا بجلی گئی میں آخر تھوڑا بیدار ہو جان گے بندے. نبی پاک علیہ السلام اللہ دے نبی نے اکو قیام دے اندر اکو رکعت دے اندر 5.5 پاریاں دے قریب تلاوت کیتی ہے. حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ فرماندے نے اللہ دے نبی پھر رکوع وچ گئے. آپ دا رکوع بھی قیام جڈا سی رکوع بھی قیام جڈا سی. پھر نبی پاک سجدے چ گئے سجدہ بھی قیام جڈا سی. اتنی پیار والی نماز. اللہ اکبر. پیراں دیاں تلیاں ایویں نہیں سی سج جاندیاں ایڑیاں تے ورم ایویں نہیں سی پہ جایا کر دے. کٹن راتاں مصلے تے کھلوتیاں پیر سج جاون. کٹن راتاں مصلے تے کھلوتیاں پیر سج جاون. خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے. پیغمبر مقتدی ہووے امامت اے ہو جئی ہووے. کرن دشمن وی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے. اشارے نال چن لاوے وجن طائف دے وچ پتھر. نہ کسے لئیو بدعا کر دے اے رحمت اے ہو جئی ہووے. اے رحمت اے ہو جئی ہووے. نبی پاک علیہ السلام دی خلوت عبادت والی سی دعاواں والی سی ذکر اذکار والی شکر والی عبادت سی. اللہ اکبر. تے ساڈی عبادت ساڈی تنہائی اسی رات نو جناب جدوں ٹائم لبدا ہے تنہائی والا بس کھیس اُتے آ جاندا ہے موبائل سامنے آ جاندا ہے تے پھر اندے تے جو چلدا ہے آپاں چنگی طرح جاننے ہاں. میرے مسلمان بھائیو بے حیائی تو بچ جاؤ. اے تنہائی دی جڑی بے حیائی ہے انسان نو رسوا کرا دیندی ہے انسان دے اعمال ضائع کرا دیندی ہے. اے تنہائی دی بے حیائی یاد رکھو بے حیا بندے نال اللہ نفرت کردا ہے. اے جڑے ساڈے نوجوان کہندے نا مولانا نماز پڑھن نو دل ہی نہیں کردا نیکی دا کام کرن نو دل ہی نہیں کردا. ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر. نماز تے بے حیائی تو روک دی ہے نا تے جڑا نماز بے حیائی تو نہیں روکنا انہاں دل کتھوں کرنا نماز پڑھن. امام سفیان ثوری رحمہ اللہ دے متعلق میں پڑھیا ہے فرماندے نے ایک دن میں بازار وچ کھڑیا سی ایک عورت گزری اونے نیم برہنہ لباس پہنے ہویا. میری نظر ہوندے تے پئی شیطان نے ورگڑایا میں شہوت دی نظر نال اونوں ویکھیا. نقصان کی ہویا آندے نے 6 مہینے تک اللہ تعالیٰ نے مینوں نماز تہجد دی توفیق ہی نہیں دتی. بے حیائی ایڈا وڈا جو تے جی دی ساری رات ہی بے حیائی وچ گزرے گی فجر کتھوں پڑے گا. بے حیائی تو بچ جاؤ اپنیاں تنہائیاں پاک کر لو. نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ کچھ لوگاں نو قیامت والے دن میں اچھی طرح پہچان لواں گا. اللہ اکبر. او آن گے اللہ دی بارگاہ اندر نیکیاں دے انبار لے کے آن گے تے تہامہ پہاڑ جیسیاں نیکیاں لے کے آن گے مگر ویندیاں ویندیاں انہاں دیاں نیکیاں اڑا دتیاں جان گیاں ختم کر دتیاں جان گیاں ردی والی ٹوکری وچ سٹ دتیاں جان گیاں. اللہ دے نبی کون بد نصیب نے. آقا فرماندے نے صحابہ تواڈے ورگے ہی ہون گے یعنی نمازاں پڑھن والے تہجداں پڑھن والے ہون گے تے اللہ دے نبی نیکیاں برباد ہو جان گیاں. اللہ اکبر. ویریا اس دن دا خیال کریا کر. اج انگل چلانا تے جیری مرضی گندی ویڈیو شیئر کر دینا ہے. اج انہاں اکھاں دے سامنے ہر دنیا دی بے حیائی پیا ویکھنا ہے. قیامت دا دن ہوئے گا تیری زندگی دی ساری پٹی تیرے سامنے چلا دیتی جائے گی. تو کہے گا ہائے اللہ میں تے لوک کے
کے گناہ کیتا میں چھپ کے تنہائی اندر گناہ کیتا اللہ فرمان گے میرے پتہ نہیں سی میں سینے دے چھپیاں رازاں نو جاننا ہے تینوں پتہ نہیں سی میں تیرے تے کیمرے مین بٹھائے نے کرامن کاتبین یعلمون ما تفعلون ہر چیز دی ویڈیو بناندے پہنے تیری ہر چیز نو نوٹ کر دے پہنے قیامت والے دن اے ڈیریاں کھل جان گیاں تے راز تیرے اوپن کر دیتے جان گے پھر تو کہیں گا ہائے میں لوگ کے گناہ کیتا مینوں تے پتہ ہی نہ لگیا اللہ اکبر تے لوکاں نو کیویں خبر ہو گئی مینوں تے گناہ یاد ہی نہ رہیا تے ایتھے کیویں آ گیا ہے اللہ اکبر حضرات محترم زندگی دی ڈائری لکھی جا رہی ہے اوے سونے آج کتاباں پڑھنا تے لکھنا ہے ایک کتاب تیری زندگی دی لکھی جا رہی ہے اللہ اکبر تیری سوان حیات لکھی جا رہی ہے تیری ساری زندگی دے شب و روز لکھے جا رہے نے تیریاں تنہائیاں بھی لکھیاں جا رہی نے تیریاں مجلساں بھی لکھیاں جا رہی نے تیری زبان دا ایک ایک بول نوٹ کیتا جا رہا ہے کی بولنا ہے کدی کدی عزت نو چھاڑنا ہے اپنی زبان دے نال کدی کدی غیرت تے ڈاکے مارنا ہے ادھی ادھی رات نو لوکاں دیاں بیٹیاں دے نال بے حیائی دی گفتگو کرنا ہے ایک ایک بول لکھیا جا رہا ہے قیامت دا دن ہوئے گا اللہ فرماندے نے حل اتاک حدیث الغاشیہ وجوہ یومئذ خاشعہ عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ تسقی من عین آنیہ اللہ فرماتے نے سونےو کیا خبر پہنچی ہے تانوں اس چیز دی جنہیں ہر چیز نو اپنی لپیٹ چ لے لینا ہے یعنی قیامت والے دن دی جس دن کئی چہرے رسوا کر دیتے جان گے تے ذلیل کر دیتے جان گے کئی تینج دے ہونے نے نیکیاں کر کر کے تھکے ہون گے تے کمراں جھکیاں ہون گیاں انہاں لوکاں دیاں مگر اللہ تعالی انہاں نو جہنم دا ایندھن بنا چھڑے گا جہنم دے خول دیاں چشمیاں وچوں انہاں نو پانی پلایا جائے گا تسلا نارن حامیہ تسقی من عین آنیہ نیکیاں بڑیاں کیتیاں ہون گیاں پر جہنم میں چلے جان گے کادے لئی اللہ اکبر آقا فرماندے نے صحابہ انہاں دیاں نیکیاں تہامہ پہاڑ جیسیاں ہون گیاں پر ردی والی ٹوکری وچ سٹ دتیاں جان گیاں اللہ دے نبی غلطیاں کی ہون گیاں انہاں دیاں فرمایا لوکاں دے سامنے صوفی بنے ہون گے تے جدوں کلے بہ جان گے شریعت دیاں ساریاں حداں توڑ دین گے کلے بہ جان گے تے شریعت دی ساریاں حداں پامال کر دین گے انہاں نوں خوف ہی کوئی نہیں ڈر ہی کوئی نہیں کوئی گل نہیں انہاں نوں پریشانی پھر جو بے حیائی دا کام میں کری جان گے قیامت والے دن انہاں دیاں نیکیاں اڑا دتیاں جان گیاں حجاں اڑ گئیاں نمازاں اڑ گئیاں سجدے اڑ گئے زکاتاں اڑ گئیاں روزے چلے گئے انہاں دے بیکار ہو گئے اللہ اکبر ویریو تنہائیاں پاک کر لو تنہائیاں جس نبی دا کلمہ پڑھیا ہے اس نبی دی تنہائی پتہ ہے کنی پاک ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے کڑے عورت آئی کلمہ پڑھن واسطے مسلمان ہون واسطے میرے نبی دا معمول ہے وے مرد آندے نا نبی پاک دے ہاتھ اتے ہاتھ رکھ کے بیعت کریا کر دے اللہ دے نبی انہاں کول بیعت لیا کر دے تے جدوں کوئی عورت آ جاندی نا انج نبی پاک نے درمیان اندر اجرے چ کپڑا تانے آئے عورت دوسرے پاسے اللہ دے نبی ادھر والے پاسے تے اللہ دے نبی عورت کول زبانی جناب قرار لیا کر دے ایک بی بی آئی اسلام دے بارے چند سوال کیتے میرے پیغمبر نے دسیا تے انہیں انج کپڑے تھنوں ہاتھ تھگے کر دیتا ہے کہندی سونےو لو پھر میرے کولوں بیعت لے لو آقا فرماندے نے بی بی ہاتھ پیچھے کر لے سونےو بیعت نہیں کرنی تواڈے ہاتھ رکھ کے مرد تے تواڈے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کردے نے اوے سنی اکاڑے والے میرے پیغمبر دی زبان دے جملے اللہ اکبر ذات محترم آقا فرماندے نے بی بی ہاتھ پیچھے کر لے عائشہ اینوں کہنا ہاتھ پیچھے کر لے میں رب دا نبی ہاں اوے میرا تیرا پاک پیغمبر ایڈا خیادار ہے عورت دا ہاتھ تے رکھنا تے بڑی دور دی گل ہے نبی پاک غیر محرم بی بی دا ہاتھ ویکھنا بھی پسند نہیں سی کر دے اینی نبی پاک دی تنہائی پاک سی ایڈی خلوت پاک سی میرے پیغمبر دی اللہ اکبر تسی بھی خلوت پاک کر لو نوجوانو لو آخری بات تے میرا سلام ہے نبی پاک علیہ السلام دے جڑے قریب آئے نا جنہاں نبی پاک دیاں مجلساں ویکھیاں جنہاں نبی پاک دیاں تنہائیاں ویکھیاں اللہ اکبر پھر انہاں تے رنگ کنج چڑھے سیرت دا رنگ کنج چڑھیا کنج انہاں دیاں تنہائیاں پاک ہویاں حضرت مرشد رضی اللہ تعالی جان دیو نا صحابی
رسول دے نام تو تسی واقف ہو نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھ دے آئے حضرت مرشد بڑے تگڑے جوان سن اللہ اکبر بڑے شجاع آدمی سن نبی پاک نے انہاں دی ڈیوٹی لا دیتی ہے فرمایا مرشد ہے مکے اندر ساڈے کچھ مسلمان بائی قیدی بنا لے گئے نے انہاں قیدیاں نو چھڑا کے مدینے لے آنا ہے یہ تواڈیاں ڈیوٹیاں لا دتیاں گئیاں نے حضرت مرشد رضی اللہ تعالی جایا کر دے تے مکے دے وچوں جیل وچوں قیدی کڈ کے ایڈا تگڑا جوان ہے موڈے تے رکھ کے قیدی لے آندا اللہ اکبر ایک دن گئے نا رات دی تاریکی ہے انج ایک دیوار دے سائے تھلے کھڑے نے مکے دی ایک مشہور زمانہ عورت جدا نام منا کے انہیں حضرت مرشد رضی اللہ تعالی ویکھیا تے پہچان لیا تے کہن لگی تو مرشد ہے حضرت مرشد خاموش نے وہ کہیں دی مینوں پتہ لگ گیا میں پہچان لیا تو مرشد ہے مرشد ہے اس عورت دا حضرت مرشد رضی اللہ تعالی دے نال دور جہالت دے اندر تعلق سی ناجائز ہو کہن لگی مرشد چل اج ملاقاتاں ہو گئیاں اپنیاں چل میرے گھر کوئی نہیں چل نہ میرے نال میرے گھر چل آپ اج دی رات اکٹھیاں گزارنے ہاں زندگی انجوائے کرنے ہاں تے حضرت مرشد فرماندے نے نہیں بی بی میں زنا نہیں کرنا میں بدکاری نہیں کرنی اونے کہا مرشد آپ کڑا پہلی واری ملاقات کرنی ہے پہلے بھی تے اپنا تعلق تو مینوں چنگی طرح جاننا ہے میں تینوں چنگی طرح جاننی ہاں فرمایا بی بی پہلے گلاں ہور سن ہون گلاں ہور نے ہون جس نبی دے لڑ لگیاں وا او دی مجلس بھی پاک ہے او دی تنہائی بھی پاک ہے اونے کہا مرشد میری گل مان لے اگر نہیں منے گا میں مکے والےاں نوں دس دینا ہے تینوں گرفتار کر لین گے حضرات محترم کیسی تنہائی پاک ہوئی یار ایتھے تیسرا بندہ ویکھن والا کوئی نہیں مکے والے ستے پے نے حضرت مرشد رات دی تاریکی دے اندر عورت نوں چنگی طرح جان دے نے پہلے بھی یہ دن تعلق ہے مگر حضرت مرشد دے دل وچ خوف خدا بیٹھ گیا ہے نبی پاک دی محبت بیٹھ گئی ہے فرمایا بی بی جو مرضی کر لے دھمکیاں دے لے میں نہیں انہاں گلاں تو ڈرنا مگر میں زنا والے پاسے نہیں آنا بی بی میں بدکاری نہیں کرنی مرشد مینوں طاقت صحیح نہ مرشد مینوں ویکھتے صحیح نہ تیری میری پرانی یاری اللہ اکبر پوری تقریر دا نچوڑ دیواں تے گل مکاواں میں آنا میرے حضرت مرشد رضی اللہ تعالی عنہ انج کر کے جواب دینے ہوندے نے دیندے ہونے نے اس عورت نو کہ ساڈے دل وچ الفت آقا دی کوئی ہور تکایا نہیں جاندا ساڈے دل وچ الفت آقا دی کوئی ہور تکایا نہیں جاندا اس دل دے تخت تے تاج اتے کوئی غیر بٹھایا نہیں جاندا لکھ سونے تے منے مونے نہیں پر آقا دے سامیں کچھ بھی نہیں جدے حسن تے رب بھی ناز کرے انہوں چھوڑ کے جایا نہیں جاندا جدے حسن تے رب بھی ناز کرے انہوں چھوڑ کے جایا نہیں جاندا بڑا پیارا جملہ ہے صدیق تو پوچھیا آقا نے کچھ گھر بھی چھوڑیا ہے کہ نہیں صدیق کی کہندے نے تیرا حکم جو ہووے محبوبہ پھر مال بچایا نہیں جاندا تیرا حکم جو ہووے محبوبہ پھر مال بچایا نہیں جاندا نبی آکے اباک علی تائیں اعتراض جو گئے تا نام مٹا علی آکھے آیا آپ مٹا چھوڑو میں کو نام مٹایا نہیں جاندا اس دل دے تخت تے تاج اتے کوئی غیر بٹھایا نہیں جاندا پھر کیوں نہ کما محبت دے نال کیوں نہ اس بات دا اظہار اقرار کرا اللہ اکبر رضی اللہ عنہم ورضوا رب آکے اباک قرآن اندر رب آکے اباک قرآن اندر گستاخ جو ہووے
صحابہ دا انہوں گل نال لایا نہیں جاندا اس دل دے تخت تے تاج اتے کوئی غیر بٹھایا نہیں جاندا اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا خلوت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم گلنا ٹیر ساریاں دے ٹائم کافی ہو گیا ہے اللہ تعالیٰ میرا توارا ملنا اور سننا سننا قبول فرمائے بزرگاں دی ایک فرمائش ہے تو فتوے بھی بڑے لگتے ہیں اب میں سنا ہی دینا نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اسی تو اچھی کہو سبحان اللہ میں آپ بعد نہیں پڑھ لاں گا ہاں جی نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی اکھیاں دی عید ہوندی مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا سامنے نانا ہوندا گل سن والی جے میں میزبان ہوندا سونا مہمان ہوندا اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے میں میزبان ہوندا سونا مہمان ہوندا آقا مہمان ہوندے کسے شام میرے گھر کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا سامنے نانا ہوندا بڑا پیارا جملہ غلط فہمیاں دور کرو زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو جنتی شہزادیاں نو چم چم سینے لاندا راضی دیوانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا عثمان و علی ویندا صدیق تے عمر نال دل دا یارانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا آخری شعر دل تڑپا کے رکھ دے گا ایڈا پیارا شعر الیاس میں ترے جاندا جے طیبہ وچ مر جاندا اسی سارے ترے جاندے مدینے وچ مر جاندے الیاس میں ترے جاندا طیبہ وچ مر جاندا مدینے وچ مر جاندا تے پڑھ دے جنازہ آقا پڑھ دے جنازہ آقا انج میں روانہ ہوندا
حسن و حسین دا سامنے نانا ہوندا. ایک محبت والی گل ہے، پیار والی، مگر ایک گل ذہن چ رکھو. بڑے بھائی پروفیسر عبدالرزاق ساجد صاحب کیا کردے نے بھی اے تے کہندے ہو بھی نبی پاک دا زمانہ ہوندا، ٹائم بہت ہے، اے تے کہندے ہو بھی نبی پاک دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، تے ہون عمل نہیں کردے. نبی پاک دا کہنا اس دور تے مندے نہیں. زمانہ یہ بھی نبی پاک علیہ السلام دا ہے. زمانے تو مراد شاعر دی نبی پاک دی حیات ہے، پر اے بھی ہونا چاہیے نا. آج تسی نبی پاک دا کہنا ہی کوئی نہ منو، فلسطینی کٹے جان تے تسی سیلمیاں چ وڑے رہو. ہون بھی پیار ہونا ہی کرو نا، ہون بھی محبت ہونی ہی کرو نا. اس دور چلا لیا تے پھر اللہ تعالیٰ دے معاملات نے انشاءاللہ اسی نبی پاک دے نال ہوندے جنگاں اندر، مگر ہون بھی تے سانو چاہیے نا کہ نبی پاک دی تابعداری کریے. تسی جنہیں بیٹھے ہو، اگر مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس تانوں غزہ دے مظلوم مسلمانہ دی مدد واسطے بلایا گی تو تسی آؤ گے نا انشاءاللہ، نکلو گے نا میدان اندر انشاءاللہ. فقیرانہ آئے صدا کر چلے، صدا خوش رہو ہم مسافر ہیں. مدینے دی رات ہوندی، محفل نات ہوندی، اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی. صدیق نقیب ہوندے، آقا خطیب ہوندے، سامنے بیٹھے ہوئے ساڈے جے غریب ہوندے. صدیق نقیب ہوندے، آقا خطیب ہوندے، سامنے بیٹھے ہوئے ساڈے جے غریب ہوندے، ساڈے جے غریب ہوندے. بلال نو ویکھنے دی ساڈی وی اوقات ہوندی، اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی، مدنی دی ذات ہوندی. بڑا پیارا جملہ ہے. آقا خود امام ہوندے تے پیچھے غلام ہوندے، صبح دی نماز ہوندی، سونے دی آواز ہوندی. آقا خود امام ہوندے، پیچھے غلام ہوندے، صبح دی نماز ہوندی، سونے دی آواز ہوندی. آقا دی آواز ہوندی، سونے دی آواز ہوندی. مسجد نبوی وچ کھڑی جماعت ہوندی، اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی. جملے اور بھی نے پر ایکو پڑھن لگا، گل ختم کرن لگا وا. آقا دا بیان سندا، بلال دی اذان سندا، بدر چ جان لئی جدوں میں اعلان سندا. آقا دا بیان سندا، آقا دا بیان سندا، بلال دی اذان سندا، بدر چ جان لئی جدوں میں اعلان سندا، جدوں میں اعلان سندا. ہاتھ میرے چھڑی ہوندی تے تپ مینوں چڑی ہوندی، ہاتھ میرے چھڑی ہوندی، تپ مینوں چڑی ہوندی. اتبا تے شہبہ دی میرے ہتھوں مات ہوندی. مدینے دی رات ہوندی، محفل نات ہوندی، اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی. السلام علیکم.